دیتا ہے ملک شام سونے کریم دیاں یاداں دے اندر لمحے گزر دینے ایک لمحہ کریم دی یاد دے اندر گزر دائے ایک رات میرے کریم آقا خواب اندر آئے زہری اکھاں بند ہویاں دل دیاں اکھاں کھل گیاں میرے کریم نے کرم فرمایا ہے میرے کریم خواب دے اندر آئے تے کریم نے آکے فرمایا بلال ساڑے نال ناراض ہیں قدمہ دے اندر ڈیکے عرض کر دن سنیو نوکر دی کے مجالے سنیو سنو ساریاں اسناب دا صدقہ ملیاں میرے کریم فرمایا پھر ساڑا مدینہ چھڑ کے آگئے ہو 5 مہینے ہو گئے ہاں فرمایا آندے نہیں ہو اساں توڑیاں رواں تک نیا تے بلال پاک قدمہ دے اندر ڈگے نے تے رو کے عرض کر دن سنیو کم دی تمیل وسیل جناب بلال پاک قدی رات دا ویلائے اکھاں کھلیاں فوراں اٹھنے تیاری کی تھی تے آپ نے دروازہ کھولیا بی بی نو جاگ ہوئی آپ دی زوجہ اٹھ گیاں ناکیاں سنیو قدی رات دا ویلا خیر ہوئے کدھر جاندے پہ ہو سرتاج تے بلال پاک کہندیں میں مدینے جاندہ پیاواں ناکیاں سنیو لکھ وری مدینے جاؤ پر ادھی رات دا ویلائے صبح دا انتظار کر لو روٹی پکا کے دیوانگی پانی دیوانگی کپڑے نال دیوانگی ادھی رات دا ویلائے ہونی جاندے ہو وجہ کیے فرمایا ندان پیچھے ہٹ جا میرا سونا محبوب مینوں مون بلاوی بلال صبح دا انتظار کرے سنے ہون بلایا اے بلال ہونی جاوے گا اللہ اکبر یا رسول اللہ فرمایا سونے کریم نے ہون بلایا بلال صبح دا انتظار کرے نہیں ہو سکدا جے کریم ہون بلایا یار دا بلاوا ہونے صبح نہیں ہونی بلال جاوے گا سفر شروع کیتا ہے بغیر انتظار تو جدوں سواری تے بیٹھے نے چل دیاں بلال پاک مدینہ طیبہ دے اندر کسے اور نو نہیں ملے سونے نبی دی مسجد دے اندر آئے لوگوں منظر ذرا دل دیا کنانال سنو نہ سوچا مدینے ورلے جاؤ جنہیں ایک وری سونا مدینہ ویکھیا دل کردے دوجی بار ویکھیے جنہیں نہیں ویکھیا دعاواں کروان دے سونا مدینے بلا لے لیکن او بلال تیرے مقدر تو صدقے جائیے تینوں خود لجپال بلاندے پینے تے جدوں سونے کریم دی مسجد دے اندر پہنچے تے ممبر نو ویکھیا سونا محبوب نظر نہیں آیا بلال دیاں چیخاں نکل گیاں زاروں کی تار روندے پہنے مسلے نو ویکھیا مسلے تے سونا مائی نظر نہیں آیا نالے مسجد نبی نو ویکھ دینے حجرے نو ویکھ دینے سونا کریم نظر نہیں آندا تے بلال پاک دیاں چیخاں نکل گیاں سونے کریم دی قبر انور نال لپٹ گئے رو کی عرض کر دن سنیو سانو بلایا نے خود سامنے نہیں آندیو آقا سانو بلا کے سامنے نہیں آندیو لوگوں او منظر ہی سیابہ فرماندے نے ایک منظر قیامت دا دوئی جدوں کریم نبی دا وصال ہویا جدوں بلال پاک مڑ مدینے آئے سن ادویں قیامت دا منظر تے بلال پاک قبر نال لپٹ کے آؤ بکا کر دلے میں روندن جویں کوئی بچہ اپنی ماں نالوں بچھڑ کے روندا ہے کریم دی تربت انور نو جفا پا لیا سیابہ نو آواز آئیے لوگ جمع ہو گئے سیابہ آئے کوئی آکے متھا چمدہ پہ آئے کوئی پیشانی چمدہ پہ آئے کوئی بلال پاک دے ہتھاں نو چمدہ ہے آکھیا بلال آگے آئے
صبر نال ذرا سنیا اذان دا جدوں ویلا ہویا تے صحابہ آکھیا بلال سنو ہی اذان سنانا جڑی اذان سنے کریم دے اوندیاں سناندا سے بلال پاک رو کے عرض کر دن سنیو میں نہیں سنا سکدا اتنی ہمت میرے اندر نہیں ایک صحابی بولے انہاں آکھیا ایویں نہیں ذرا جا کے حسنین کریمین نو آکھو بطول پاک دے دروازے تے جاؤ جدوں جا کے شہزادیاں نو پتہ چلیا چاچو بلال آئے نسدیاں انہیں آ کے سینے نال لپٹ گئے تے رو کے آکھیا چاچا آج سڑا جی کر دائے جویں سڑے نانے دے ہوندی اذان پڑھ دے سو اج تساں پڑھو نا سمی توڑی اذان سنا حضرت بلال پاک جدوں اتنی گل سنی تے اکھیں چنجو آگے رو کے فرمایا شہزادیو توڑی گل تے کدے نبی نہیں ٹالی توڑی گل کریم دی بارگاہ دے اندر کدے نہیں ٹلی نوکر کون ہوئے توڑی گل نو ٹالن والا بلال پاک مسجد نبی دی چھت تے چڑھے لے اذان دینا شروع کی تھی اللہ اکبر جدوں اتنا آپ نے پڑھیا تے اشہد اللہ جدوں آپ نے پڑھیا اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اللہ پڑھنا سی بلال پاک کھا کے ڈگ پہلے صحابہ نے چکیا متھا چمیا صحابی نے اذان ایک نے مکمل کی تیئے او منظری لوگو صحابہ کروں بار آگے نے جدوں اذان سنی مدینہ طیبہ دے اندر جنہ دے پیرہ دے اندر جتیاں نہیں جتیاں پانیاں پل گلے مستورات آگیاں تے جدوں بلال پاک اذان پڑی تے بچے اپنے ماواں دے پلواں نال لپٹ کے عرض کر دین اماں بلال تے آ گیا اے لجپال کریم کدوں آوے گا موضوع تے بڑا لمبا ہے حضرت بلال پاک نے جدو اذان پڑھی تے مدینے دے اندر وہ قیامت تا منظری جدو آپ ملک شام تو واپس مڑ مدینے آئے تے بلال پاک دی پوری زندگی مبارک آپ دی حضور نال محبت ساڑھے واسطے سبق ہے کہ اگر سونے نبی دی محبت سینے اندر آ جاوے تے جانے جانا کریم دی محبت اگر سینے چاہ جاوے تے اے دنیا میں چمک جان دیئے تے آخرت اس نالوں زیادہ بہتر ہو جان دیئے چمک جان دیئے دعا اللہ کریم سونے کریم دے صحابہ دی سچی پکی محبت عطا فرماوے کملی والے دی محبت عطا فرمائے وما توفیق الا باللہ صفحہ مکمل کر لوگے